بولوں سا کوئی چین نہیں آدھا. تاروں نے ابھی آنکھ نہ کھولی تھی نبی تھا. نہ امن کے پیغام نہ ہولی تھی نبی تھا. نہ امن کے پیغام نہ ہولی تھی نبی تھا. داتا نہ دعائیں نہ جھولی تھی نبی تھا. خالق کی زباں کن بھی نہ بولی تھی نبی تھا. خالق کی زباں کن بھی نہ بولی تھی نبی تھا. نہ لوح قلم تھے نہ معلّہ تھا نبی تھا. نہ محل نہ ملکوت نہ محلہ تھا نبی تھا. واحد اسی واحد کا ایک تجلی تھا نبی تھا. جب تھا خدا تھا اس وقت بھی نبی تھا. کیسا منظر ہے. ایک پاسے حبیب یمنی بے پاسے اللہ دا حبیب. بہت شکریہ تھوڑا بہت شکریہ. ایک پاسے حبیب یمنی بے پاسے اللہ دا حبیب. آپ نے فرمایا ڈسا تو کون نہیں. وہاں کہ میں حبیب یمنی ہاں. فرمایا کیا کرے نہیں. آکے سی میں جادوگر ہاں. آکھن لگا تساں کون ہی وے. آپ نے فرمایا میں اللہ دا نبی ہاں. آکے تساں کیا کریں دے. آپ نے فرمایا میں قرآن پڑھدا. میں قرآن پڑھدا. میں قرآن پڑھدا. میں قرآن پڑھدا. میرے سونے نبی فرمایا میں قرآن پڑھدا. اون ایویں ڈٹھا. آپ نے اوکو ڈٹھا. اون اپنی نظر نال ڈٹھا. میرے محمد کریم اپنی نظر نال ڈٹھا. ایک پاسے کافر ہیں. توجہ میں تو آکوں ہوں جات گھن کے بننا چاہنا. اگر تہاڈی طبیعت بن جاوے اتھائی گھن کے بننا چاہنا جتنا حق کو باطل دا مارکا پیا تھیندے. ایک پاسے سونا نبی ہے بے پاسے جادوگر ہے. میں کو آکھن دو ایک پاسے جادوگر ہے بے پاسے نبی دا سردار ہے. آؤ آؤ میرے نبی و لمبے آدی ذات پاک دے غلامو. آپ نے فرمایا حبیب یمنی کیویں آئی. آدھے سائیاں آیا اس واسطے آں تساں کچھ آدھے ہو اے کچھ آدن. آپ نے فرمایا او کیا آدن. اکے سائیں نقل کفر کفر نہ باشد تو آکو آدن تساں سائر ہی وے جادوگاری وے. آپ نے فرمایا اچھا ہون تو کیا آدھیں. آدھے سائیاں بیاں گالی چھوڑو میرے بڑے تجربے بہت تجربے ہیں. دو کام میرے تساں چا کرو. ایک کام میں دسے نا دوجا کام تساں خود آکسو کہ تو کیا آدھیں. آپ نے فرمایا گھبرانا تیرے من وچ محمد دے کان وچ. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ خلافت. نعرہ حیدری. میرے نبی فرمایا ڈسا پہلا تیرا کام کیڑا ہے. توجہ کرے سو بہت سونا سنے وے. ہن سنو میں کو میں کیا آدا پیاں. آپ نے فرمایا ڈسا پہلا کیڑا کام ہے. اندے دل وچ خیال آیا جادوگر جڑے زمین تے راون انہیں دا جادو پہاڑاں تے بھی چل سکدے سمندراں تے بھی چل سکدے دریاواں تے بھی چڑھ سکدے او درختاں تے بھی چل سکدے. لیکن جڑے جادوگر ہون انہیں دا جادو آسمان تے نہیں چلدا. وہ اشارہ کیتا ہے آدھے سیاں ایڈے دے بیٹھے وے. آپ نے فرمایا کیا. اکے چاندر کو دیکھو. آپ نے فرمایا میں چاندر کو دے دا بیٹھا. اکے سائیں وال ایویں چا کرو این چاندر دے دو ٹکڑے چا کرو. آپ نے فرمایا ول اکے سیاں ایک ٹکڑا آوے تواڈے کنے واپس چلی آون گے. آپ نے فرمایا وقت اکے سائیں میں مسلمان ہو جاسا. آپ نے فرمایا تیری گال تا ٹھیک ہے پہلے اتھائی بہ کے کافریں کو آگ چا معاہدہ ہو گیا ہے. او میاں حبیب یمنی کافریں دو منہ کیتا. آکھن لگا او کافرو گال مک گئی ہے. انہیں آکے جی حبیب یمنی کیڑی. آکے میں مسلمانہ دے نبی کو آکے چاندر دے دو ٹکڑے کر چا ایک ٹکڑا تیرے قدمے تے آونے میں مسلمان تھی ویسا. بنے تا سارے آکیا ٹھیک. ابو جال دی کوک نکلی ہے. وہ آکے او لانتیو او مردارو ایک کیسے بندے کو سڑ کے آئے وے. ظالم کو اتنا بھی پتا کہنی جیڑا محمد میری مٹھی بند دے وچ پتھریں کو بلوا سکدے او چاندر دے دو ٹکڑے بھی تا کروا سکدا ہے. او میں قربان تھیا اللہ دا قرآن پیا پڑھدا. متن کوئی آکھے قرآن نسی پڑھیا. آؤ اللہ پاک نے قرآن دی قسم چاندر دے نا تے ایک سورت نازل فرمائی 27واں سپارہ. او سنو قرآن اللہ فرمائے ایک طربت الساعۃ وانشق القمر. آکو سبحان اللہ.
ایک تارا باتی سات ون شکل کمر او لوگو او ٹائم یاد کرو او جڑے ویلے چاندر شک تھی گیا چاندر دے ٹکڑے تھی گیا ابو جہل آجے او کافرو ایویں خدمتاں کرائے وے اینا مراد سا کو استقبال کرنا پہ کئی من پھل ایندے اوتے سٹے سے ای دیکھو کیڑیا کام چکیتے اے جو آدھے چاندر دے دو ٹکڑے چکرے تا کر دے سی ابو لہب کھڑا وکے ظالم ای کنے وڈی شے کیڑی گال کرے پہاڑے کو اے نبی بلوا گھندے او دنیا دے کافرو تو کو پتہ کہنی میرا بھتری جائے میں جاندا درختے کو بلوا گھندے او آسمان دی گال کی دے چپ کرو بڑا تجربہ کار ہے ساڈا حبیب یمنی آپ نے فرمایا وقت آکھن لگا سیاں چاندر دے دو ٹکڑے چا کرو او دنیا والو او اپنے کافرے نال گال چکی تھی میرے محمد قریب اپنے یارے کو فرمایا او میرے غلامو میرے دیوانو گال اے بنیے اے آدھے چاندر دے دو ٹکڑے کر چا میں مسلمان تھی ویسا ابو بکر صدیق میں چاندر دے دو ٹکڑے کرنا چا واللہ بلال نعرہ چلایا اللہ اکبر دا او میرے سونے نبی ایویں قبلہ اپنے سجے ہاتھ کو چاہتا ہے شہادت علی انگلی او چوڑویں دے چاندر لے پاسے کیتی ہے ایویں جلے چاندر کو کیتے نے اشارہ چاندر دے دو ٹکڑے تھن او لوڈا کھا دائے ایک ٹکڑا اٹھائی آیا ہے او زمین آلیں ڈٹھا آسمان تے مکے آلیں ڈٹھا میں قربان تھی ونجا او چاندر دا ٹکڑا جڑ ویلے آیا ہے میرے سونے نبی دی سجی بغل کنے ہوندا بلا ویندا ویندا اٹھائی لگے او میرے نبی فرمایا حبیب یمنی ہن دسا کیا گال ہے آدے آقا ایک گال تا تواڈی من گیاں ہن میرے دل وچ گال ہے او تساں منو او میاں ایتھے شاعر بڑی پیاری گال کریں دے قرآن بھی پڑھی بیٹھا شاعر دا ذوق بھی سن چا او آدے تو قبول کر فیصلہ قرآن دا او تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ کوئی ہور نہیں میرے واللہ دیاں قسماں خدا آپ چاہے واللہ دیاں قسماں خدا آپ مل کے واللہ دیاں قسماں چاوے انگل پیاری جدوں اٹھ جائے ٹوٹے ہو جاندا چن آسمان دا ٹوٹے ہو جاندا چن آسمان دا کوئی ہور نہیں اللہ اکبر کبیرہ اے میرے سونے نبی دا شان وے میرے نبی فرمایا حبیب او آدے جی اللہ دا حبیب فرمایا کافر تا ویندے پے نی تو دسا تیرا کیا پروگرام ہے آدھے سائیں میرا پروگرام تا بن گیا ہے مگر تسلی چانا ایک کم تا میں آکھے تساں کر چھوڑے ہن میرے دل وچ تساں دساؤ میرے دل وچ کیا ہے آپ نے فرمایا اورے آ او کن کیتا میرے نبی فرمایا تیرے دل وچ ہی ہوئے تیرے گھر ایک بچی رہندی ہے جیڑی اکھی کنے اندھی ہے کنے کنے ڈوری ہے زبان کنے گنگیے تو چا نہیں تیری او بچی ٹھیک تھی ونجے او میں قربان تھی ونجا اندے اکھی وچوں نیر آ گئے آدے سونا نبی آ تے کو کیویں پتہ ہے آپ نے فرمایا مونچھا نچی آدے مونچھا نمی تھیندا پہلے کلمہ پڑھا چا فرمایا نا حالی کلمہ نہ پڑھ ون گھر میں تیری بیٹی کو کلمہ بھی پڑھوا چھوڑے اندے اکھی تے کان تے زبان کو بھی ٹھیک فرما چھوڑیا اللہ عظمت مصطفیٰ محمد جعفر حسین قریشی
او میں قربان تھی ونیا اے او معجزات میرے محمد سونے دے سارے نبیاں دے سردار دے امت دے غم خار دے او میں قربان تھی ونیا او میاں او حبیب یمنی پہاڑی تو لاندا اے بیا کوئی کم نہیں کریندا مسلمان قبلہ جت گئے کافر اپنا منہ لڑکا کے بھج گئے تے ویندے آدن کہ تا جادوگر نعوذ باللہ ایندا تا جادو آسماناں تے چل دے او میاں جائے مننا ہوئے او من گھندن تے جنہیں مننا نہ ہوئے او من کہے نہیں او قربان تھی ونیا ذہن دو قسم دے ہونن ایک ہوندے ضدی ذہن بیا ہوندے عقل والا شعور والا ذہن جڑا ضدی ذہن ہوئے اون دے وچ کلر بھرا ہویا ہوندے جویں کلر وچ ڈی اے پی کھاداں چا سٹو میاں کئی سپرے چا کرو اون دے وچ کئی شجم سی کائے نا اگر زرخیز زمین وچ او میاں ذرا پانی چلاؤ اون دے وچوں وی پھل نکل پوسی بے اے نہیں جڑے ذہن وچ ضد ہوندی ہے اون دے وچ شیطان ہوندا ہے جڑے عقل وچ شعور ہوندے اون دے عقل وچ سونا حضور ہوندا ہے میں قربان تھی ونیا حبیب یمنی ایویں ٹردا کھڑدا رکدا او میاں پہنچ گیا یمن دے علاقے دے اندر اپنے علاقے دے اندر او میاں ٹردا ویندے ابالے قدم چا کے ٹردا ویندے عموماً جڑے لوگ جادوگر ہوون اے حساب گندا کریندے ہوون اے یا تاں آپ بیمار ہونن یا انہاں دی اولاد بیمار تھی ویندی ہے اج وی تساں کہیں جادوگر دے گھر چلے ونجو یا تاں اون دے اپنے چہرے تے پھٹکار ہو سی یا ول اون دی اپنی اولاد کئی ٹنڈی ہو سی کوئی منڈی ہو سی ہی واسطے میرے نبی فرمایا جادو اسلام وچ حرام ہے او میاں او جادوگر جو ہا اون دی بچی اکھیں کنے اندھی ہے کنا کنے ڈوری ہے زبان کنے گونگی ہے ایک اے روایت وی ہے کہ پیرے کنے ٹر نہیں سکدی بہرحال اے ترے چیزاں متفق علیہن میرے سونا نبی دا ایو پروانہ کلمہ حالی نسی پڑھیا جڑے ویلے پہنچائے اپنے شہر دے اندر شہر دے چوک دے وچ پہنچائے لوگیں کو ملدا نہیں لوگ آدن حبیب یمنی مکے دے لوگ تے کو گھن گیان بڑے نازو نعم نال او آدن تے کو اٹھ مال دے دے سو او آدن اٹھ خزانے دے دے سو اور رو کیا دے لوگو میں کو خزانے دی لوڑ کہے نہیں میں کو مال دی لوڑ کہے نہیں میں کو آمنا دے لال دی لوڑ ہے حکومت دل وچ وی آنا میرا بیڑا پارے تے اٹھ وی بیڑا پار ہی جوانیاں مانو او تساں جیو جوانیاں مانو کیا بات ہے تواڈے ذوق دی ایویں گیا اے او قبلہ دروازہ کھڑکائے سی او ویلا جلے اون دے گھر کوئی نہ ہا صرف اوہا بچی آئی دروازہ کھڑکائے سی اندروں پیاری پیاری آواز آئی کون نہیں دروازہ حبیب یمنیاں دے میں حبیب یمنیاں دروازہ کھولو قبلہ جلے دروازہ کھلی آئے کیا دے گئے بچی کھلدی بھی کھڑی ہے مسکران دی بھی کھڑی ہے الین دی بھی کھڑی ہے او میاں او پیو اپنی گنگی دھی دے سر تے ہاتھ رکھیں دے متھا چوم کے آدے اڑی میری بیٹی او تے کو زبان کائیں دتی ہے تیرے اکھی وچ نور کائیں رکھوائے اون دی نکلی ہے کوک او آکے بابا میں کو پتہ کائیں نہیں ایک سونے چہرے والا آیا ہا آکھن لگا اوندا چہرہ کیندے وانگو بچی آدی ہے دنیا وچ بڑے انسانے کو دکھے می انہیں سارے دے چہرے ایک پاسے تے جڑا آیا ہاں اوندا چہرہ ایک پاسے ہے اوندا چہرہ ایک پاسے اوندا چہرہ ایک پاسے اکے وقت اکے آئے لب ہلیندا پتہ چلدا کوئی کلام بیٹھا پڑھ دے تے کلام بھی اوندا اپنا نہ بلکہ انوکھا نیرولا کلام پڑھدا آئے میرے اکھی تے رحمت دا ہاتھ پھیرے سی اکھی وچ نور آ گئے کنے تے ہاتھ پھیرے سی میرے کنے کو اللہ نے سماعت دی طاقت بخشی ہے میرے منہ دے اوتے ہاتھ لائے سی چا تے میری زبان بولن پہ گئی ہے او بابا او کون ہا قبلہ اپنی دھی دا متھا چم کے دے او میری دھی او ہوتا ہا جنے نال مناظرہ کرن گیا ہمیں او کوئی عام نہ ہا او رحمت للعالمین جل جل دے آئے اوندا دیدار بھی کرے نہیں آئے تے اون دے غلام بنن دا اعلان بھی کرے دے تلک الرسل فضلنا
بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. او لوگو نبی بھی میں بھیجن رسول بھی میں بھیجن کہیں کو کہیں دے اتے درجے ڈٹن لیکن جڑے ویلے واری آئیے آمنہ دے لال دی اون بے مثلو بے مثال دی او کو سارا کچھ دے کے اون دی جھولی دے وچ شان چا رکھی نی والا صوفا یوتی کا ربو کا فتردہ محبوبہ جھولی تیڑیے صداقتہ میں پیا رکھے نا رفاقتہ میں پیا رکھے نا عدالتہ میں پیا رکھے نا شرابتہ دے رنگ میں پیا رکھے نا جیوے مرضیا جے کو مرضیا دے رنگیا کیڑا رنگن کام میں تے میری رحمت وساون میں رب کریم دا کم ہے. آکو سبحان اللہ. او ٹائم یاد کرو او ٹائم یاد کرو مدینے دا سہارے مدینے دا مدینہ بنن دا ہی شوق ہے کہ مدینے دا سہارے اوے شوق دا کہنی کہ میرا گھر روہیلا والی مخدوم دے ڈھلال میں چھوٹے لا ملتان ہوے نامی رستے وچ قبلہ بس رک دی ایک بڈھڑا نات خان چڑھ ویندا ہا آدا اج عید دی دیوار میں مدینے ہوواں ہا او میاں کئی وچے زمین گجی سی مگر مدینے وت وی نہیں گیا. او شوق نہ رکھو بلکہ زمین میلی نہیں ہوتی زمیلا نہیں ہوتا رسول کے عاشق کا کفن میلا نہیں ہوتا. مدینے دا سہارے مدینے دا حجاز دا شہرے اس حجاز دے شہر دے اندر حضور دا ایک مخالف ہے جنا نا ہے ابو رافع. او لانتی کون ہا کپڑے دا تاجر ہا تے حضور کو تکلیف دیون دے وچ کوئی کسر نہ رکھیندا ہا. زبانی تکلیف بھی دے دیندا ہاتھ دی تکلیف بھی دے دیندا. ایک دن ہار میرا نبی انصار دی جماعت وچ قریش دی جماعت وچ بیٹھا ہے. آپ نے فرمایا لوگو ابو رافع میں کو بڑا تنگ کریں دے کون اے تواڈے وچوں جیڑا او کو قتل کرے جیڑا او کو قتل کرے. او میاں اتنا وڈے مجمع دے وچوں بیا تا کوئی نہیں اٹھیا ایک دبلا پتلا انسان اٹھیا ہے جنہاں نا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ وہاں کے سیاں اے ویلا بھی یاد کرو کل ہی ویلے میں تو کو خوش خبری دے سا میں کو مار آسا یا آپ شہید تھی ویسا. وہ میاں کیڑا عاشق اس کے مصطفیٰ جس کے سینے میں ہے وہ جہاں بھی رہے وہ مدینے میں ہے. توجہ کرنی ہے میرے بھائی ایک کون ہے آپ سبحان اللہ. او میاں جسم دا موٹاپا ہون کوئی کمال کہیں نہیں کمال اے ہے کہ دل وچ آمنہ دے لال دا پیار دے. او میاں عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ ٹردا کھڑدا اون دے ڈیرے تے پہنچائے. جر ویلے ڈیرے تے پہنچائے اون دی کم بختی دیکھو اون دا خچر گم تھی گیا ہا. صاحب سے مولوی اتنا بڑا سردار تے خچر ہاں میاں ہاں دیکھو زلزلہ زدگان کو قبلہ امریکہ دے ہیلی کاپٹر امداد جت نہیں دے سکے اتنا پہاڑی علاقے میں پاک آرمی کو خچرے دا انتظام کرنا پہ پہاڑے میں خچرے دی بڑی لوہڑ ہوندی ہے. او تاجر ہا ان دا قیمتی خچر غم تھی گیا ہا. گھروں ان دے ڈیرے وچوں 5 بندے نکل دے پیان. عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ جلے ڈٹھا آپ چپ کر کے بہ گئے. اندھارا زیادہ ہا آپ نے سر دے اوتے ایویں اپنی چادر چ رکھی. چوکیدار انہیں 5 کٹورے سی جلے آپ تے نظر پئیے وہ سمجھے کہ شاید اے بھی ساڈے مالک دا نوکر ہے. آدھے اوے اندر آنے کے کہنا آپ کو موقع مل گیا آپ درود بھی پڑھ دے گے تے اندر داخل بھی تھی دے گے.
قبلہ چپ کر کے بہے گن وہ چوکیدار کیا کیتے توجہ کرنی ہے وہ چوکیدار کیا کیتے قبلہ اپنے بڑے حویل دا دروازہ دیتے سی جندرا چلائے سی جندرا لا کے اندر کھوٹے دے اوتے کنجی چا کھڑے سی عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ دی نگاہ پئیے آپ نے چپ کر کے اوہا کنجی اپنی جیب وچ رکھیے آپ ہولے ہولے ان دی خواب گاہ تو نہیں پہنچن ابو رات کو بہے کے اوے میاں جوا کھیڑدا بیٹھا ایندا نتیجہ اے نکلیا او جڑے حضور دے مخالف ہوون جوا تا او کھیڑ دین تے اج مسلمان جوا کھیڑن کو پسند کریں دے نا نا آ نبی دی محبت چپا ات بھی بیڑا پار ہو سی تے ات بھی بیڑا پار ہو سی اتوی بیڑا پار ہو سی اتوی بیڑا پار تے اتوی او 4-5 بندے دے نال اپنے ڈرائنگ روم وچ اپنی خواب گاہ وچ ایویں جوا بیٹھا کھیڑ دے ایویں دروازہ بند چپ کر کے بیٹھن تے کہ جڑے ویلے سمسی میں وقت ایندے نال ویساں واللہ رات دا ٹائم تھیا 5 بندے جوا کھیڑ دے انہاں نے شراباں پیون شروع کر دتا جلے شراباں پیتے نے گل گپاڑا کرن پے گن 4 بندے اوکو چھوڑ کے اپنے جہیں تے سمن چلے گئے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ دے بیٹھن جلے ڈٹھے نے کہ اے بھی سم گیا ہے آپ نے دوجا دروازہ کھولیا تلوار میاں چو کڈی سنو نبی دے غلامو سنو اوے میاں اے کون ہے جڑا اتنا بڑے سردار کو مارن ویندا پے ان دے دل وچ لا الہ الا اللہ وسدے تے عقل وچ محمد رسول اللہ دی محبت موجود ہے توجہ ہے جناب دی جڑے ویلے اے واقعہ متنا کو مولوی کتھوں پڑھی بیٹھے اے بخاری شریف دے وچ اے واقعہ موجود ہی وے اگر یقین نہ ہوئے تے میرے گھر آ ونجائے بخاری میرے کنے ہے پئی میں تو کو دسا دے سا میں قربان تھی ونجا او جڑے ویلے ایویں اندر گیا ہے آپ نے ڈٹھے کہ خراٹے مارن پائے گے شراب دے نشے وچ دھاتا تھوڑا تھوڑا ہوش آسی آپ ایویں قدم چاچن اوندا بستر کڈے ہا ایڈے گھر والیاں تے بچے ستے پن او درمیان وچ ستا پہ ڈارو کو ہا کہ متن نبی دا کوئی غلام میں کتا ہے تیغ نہ کر دے او سونا میاں جڑے ویلے ایویں قریب آیا ہے ایویں تلوار میان وچوں کڈھن تے ایویں خچکار جو آئے تلوار دا او دھاڑ کیتی ہے آپ لک کے وقت بہ جن والو ایویں ڈردا وفلدا وقت سم گئے آپ نے قبلہ آپ دی آواز بڑی سونی آئی آپ نے اندے ایک یار دی آواز تا کڈھی آرام نال آدن ابو رافع او سمجھا کہ شاید میرا یار آیا کھڑے قبلہ وہ شرابی اٹھی کے بہ گئے آدھے یار پتہ نہیں کون میں کو مارن آ گئے پتہ نہیں کتھاں ہے آو میرا یارا کو کیا پتہ حضور دا دیوانہ آیا کھڑے کو کیا پتہ حضور دا پروانہ آیا کھڑے آپ نے فرمایا کڈے بیٹھے وہ کہ میں اڈے بیٹھا یعنی اپنے قاتل کو آپ پیا سڑیں دے او میاں تقوی جنہ دا رب تے حاوی اور سب او میں قربان تھی وہاں میں گال مختصر پیا کرے نا آپ جڑے ویلے ایویں قریب چھن جلے قریب چھن آکے آدھے میں اڈے بیٹھا آپ ہولے قریب چھن آپ جلے قریب چھن آپ نے فرمایا وہ تیرا منہ کڈے ہے وہاں کے اڈے منہ رات کو اندھیرا آپ نے اندے ڈوہیں واچھاں پکڑ کے زبان کڈی آکھن لگا تو کون نہیں آپ نے فرمایا محمد کریم دا غلام تیری زبان چھک کے تیرے گھر دے سامنے جڑا کتا بیٹھے اندے اگوں سٹے سا تو ہی زبان نال میرے محمد کریم خلاف گال ہی کیوں کرے نہ ہمیں وہ چیخ نکلن پئی آپ نے اندے سینے دے اندر تلوار ماری اڈو گئی تے اڈو نکل گئی وہ قبلہ ٹھڈا تھی گیا بالکل جلے ٹھڈا تھی گیا آخری اندی موت دی ہچکی آئی ایویں ڈاند کو ذبح چا کرو آخری ہچکی زور دی نکل دیے ایویں اندی ہچکی نکلی حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ فرمین تھوڑا جیاں میں سہم گیا متن ایندے نام مراد نوکر آویں میں جلدی چابی تا میرے کنے اندے دے
ڈیرے دی ہئی پئی میں جندرا کھولیا دروازہ کھولیا او سن مولوی صاحبہ جلے ایویں دروازہ کھولیا آخر اندھارا بڑا زیادہ باہر میں سمجھا 4 پوڑیاں او 4 نہن 6 پوڑیاں میں 4 پوڑیاں دے پیر رکھ کے میں سمجھا تلے زمین آ گئی ہے میں پیر رکھن پیوم میرے سجے پیر کو موچ نہ آئی میری پنڈلی دی ہڈی کڑک تھی گئی میرے کو پتہ لگ گیا میری جنگ ٹوٹ گئی ہے لیکن میں بھجدا رہ گیا آفر میں بھجدا بھی رہ گیا تے میرے ہڈی ٹوٹن دی آواز میرے جسم وچوں نکل دی پئی لیکن میرے کو پرواہ نہ آئی میرے کو پتہ آئی میں کوئی عام نبی کنے نہیں ویندا پیا میں تو نبیاں دے نبی آخر میں جرب لگی ہاں اے ان موجزے میرے نبی دے میں تا قربان تھی ونیا اے تا کئی موجزے میں تا اوہے موجزے سنائی وینا جڑے کم تساں سنیے ہو سن تاکہ میں نکمے واسطے دعا چا کرو یہ آئے حضور کنے آدھے سیاں میں کل وعدہ کیتا آپ نے فرمایا ہاتھیں آکھا میں ابو رافع لانتی کو مارا سا دسا آدھے سیاں میں مار آیا حضور نے گلکڑی پاتی ہے متھا چمی آئے آپ نے فرمایا کوئی تکلیف تانی بھی تھی آدھے سیاں تکلیف بئی تانی تھی مارن گیا اے میری پنڈلی دی ہڈی میرا ساتھ نہیں دیندی پئی میں بھجدا تا رہ گیا مگر درد بھی کریندی پئی ہے تے ہڈی بھی ٹوٹ گئی ہے میرے نبی نے فرمایا موجھا نہ تھی ایویں قریب آئے میرے نبی نے لعاب بھی نہیں لایا میرے نبی نے دوائی بھی نہیں منگوائی میرے نبی نے پٹی نہیں بدی بخاری آلہ صحیح لکھ دے آپ نے اپنے سجے ہاتھ کو ان دی ٹوٹی ہوئی پنڈلی والی جا تے رکھیا تھا ابو رافع دا جڑا قاتل ہا عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ فرمائے حضور دا ہاتھ رکھنا میرے کو پتہ ہی نہیں لگیا کہ میری ہڈی بھی جڑ گئی ہے تے درد بھی ختم تھی گیا ہے تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات اللہ پاک میں کو تو آکو علم دے نال عمل دی دولت عطا فرماوے تواڈے بہت ذوق دا شکریہ میں کوئی حق ادا نہیں کر سکدا تھکی ہے فکر رسا پر مدح باقی ہے قلم ہے آب لاپا پر مدح باقی ہے ورق تمام ہوا پر مدح باقی ہے تمام عمر لکھا پر مدح باقی ہے نبی دے گل وچ پھلاں دے ہار ہزار وما علینا الا البلاغ المبین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللہ ساری مشکلات آسان فرما اللہ سارے دے سینے کو مدینہ بڑا جڑے بیمار انہیں کو صحت کلی عطا فرما مولانا مشتاق صاحب دے والد واسطے دعا کرے سو اللہ انہیں کو صحت کلی عطا فرماوے اللہ پاک اس ادارے کو دن دگنی رات دگنی ترقی عطا فرماوے ساڈا باونا ساڈا علاونا اللہ قبول فرماوے آمین آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین